ونور العین لخت دل محبوب ربانی ونور العین وہ لخت دل محبوب ربانی وہ فخر ہاجرہ آسیہ مریم ثانی وہ فخر ہاجرہ آسیہ مریم ثانی وہ جن کا ایک سجدہ زامن عفو خطا کاراں وہ جس کا ایک سجدہ زامن عفو خطا کاراں وہ جن کی جنبش لب شافائے جرم گناہگار اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات دے لاڈلے تے انوکھے تے سونے کائنات دا تاجدار ہر لحاظ نال محبوب ایک دن ٹرے ٹرے اپنی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے گھر گئے آپ جڑے ویلے گھر گئے نا تے ویکھیا شہزادے بیمار پے نے بخار چڑھے ہے نبی نے فرمایا تھی یہ کوئی نظر ہی مان لے کوئی منت ہی مان لے کئیاں لوکاں نے قیامت تک رولا پینا کہ نظر دی کی لوڑ ہے اے تو پہلوں بھی ایک بار نظر منی سی حنا نے کیا سی مریم دی ماں نے تو مینوں تھی دے دے پتر دے دے میں منت مان لینی ہاں تیرے گھر چ میں چھڑ دیاں گی تے او جدوں تھی ہوئی تے سوچیا پتر ہوندا تے چھڈ آوندی تھی ہے تے قرآن پاک نے قرآن نے فرمایا انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی اے مریم دی ماں تو تے نظر منی میں ادو ہی ٹھڈ وچ تیرے چ قبول کر لی ہن کیویں آکھے گی میں نہیں دینی پتہ لگا کہ نظر نہ اللہ چھڑ دے نہ فقیر چھڑ دے کیونکہ فقیر دا رنگ بھی اللہ نال ہوندا ہے فقیر دا تعلق بھی اللہ نال ہوندا ہے اس واسطے فرمایا محبوب کریم علیہ السلام نے بیٹی تو نظر مان لے نظر منی یا اللہ اگر میرے شہزادے صحتیاب ہوئے میں تیری بارگاہ دے اندر نفلی 3 روزے رکھاں گے اسی اج فرضی رکھ کے آئے ہاں سیدہ زہرا پاک نے نالے قیامت تک ماواں بہناں نوں سبق دے دیتا علاج کرانا بھی نبی دی سنت میرے ابے دا طریقہ ہے اللہ والیاں دا طریقہ ہے انبیاء دا طریقہ ہے علاج کرانا اے دے وچ شک کوئی نہیں جے علاج کراؤ جم جم پراؤ پر اس ازل دے حکیم کول ٹریا کرو جڑا کلی کائنات دا حکیم ہے انکا انت الحکیم اللہ فرماتا میں ہی تواڈا حکیم ہاں فاذا مرضت فهو یشفین فرمایا میں ہی مرض لانا تے میں ہی شفا دینا میں اس دنیا دے اندر بھی کئی ایسے بندے ویکھے نے جڑے دوائی نہیں کھاندے میں انہاں نوں پوچھنا کھاندے کیوں نے وہ کہن لگے ساڈا یقین ہی نہیں مالک تے نہ وی او کھان دیندا ہی نہیں اس دور
دور دے اندر بھی او بندے وکھا سکنا جڑیاں دا کامل ایمان ہے، عورتاں وچوں بھی مرداں وچوں بھی۔ آنے دو یا ڈبو دو اب تو تمہاری جانب، آنے دو یا ڈبو دو اب تو تمہاری جانب، کشتی تمہیں پہ چھوڑی لنگر اٹھا دیے ہیں، کشتی تمہیں پہ چھوڑی لنگر اٹھا دیے ہیں۔ جڑے ویلے آپ سیدہ فرماندی نے میں منت مان لئی، اللہ دی بارگاہ وچ عریضہ پیش کیتا، میرے مولا اگر میرے پتر والو جان میں کنے روزے رکھاں گی؟ بولو بولو کتنے روزے رکھاں گی؟ یہ مخدومہ کائنات فرما رہی نے میں 3 روزے رکھاں گی۔ حضرت فاطمہ الزہرا نے روزہ رکھن دا ارادہ کیتا، پھر ویکھو فقر اختیاری خامد نو فرمایا آٹا دانا لے آؤ میں تیاری کراں۔ حضرت علی المرتضی نے آٹا دانا لے آ کے دتا۔ میرے دوستو اگوں ویکھو حضرت سیدہ نے جڑے ویلے کھانا تیار کیتا روزہ رکھن لگیاں، فرماندی نے بوا کھڑکیا، بولو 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 بولو، بوا کھڑکیا جڑے ویلے بوا کھڑکیا میں سوچی پہ گئی، جاوے حسن بچہ جاوے حسین بچہ، جی اماں جان فرمایا جاوے بچہ پتہ کرے کون آوندیاں ساری کہن لگا تہاڈا گھر بڑا چنگا ہے، تہاڈے لو بڑیاں چنگیاں گلاں سنیاں نے، اہل بیت دا گھر ہے، تسی بڑے فیاض ہو بڑے کریم ہو، مہربانی کرو میں مسکین سارا مدینہ پھر کے آیا ہاں، اس گھر والوں پتہ لگا ہے۔ اندر جا کے حسین کہندے نہیں اماں مسکین آیا جے، آپ فرمانی نے ایک روٹی تیری ایک تیری، تیری ویر دی ایک تیرے ابے دی ایک میری ایک فضا دی، پنجے نے چک کے انہوں دے دے اسی پانی تے روزہ رکھ لو۔ چک کے لے جا ماں کونے جدا نا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، حضرت سیدہ فرمانی نے جاوے بچہ انہوں دے آ جڑے ویلے شام پئی، سویرے پانی تے روزہ رکھ لیا، شام پئی پھر بوا کھڑکیا، بوا کھڑکان والے نے کیا میں سارا جگ پھر کے آیا، میں یتیم ہاں، تھوڑے گھر دا ہی پتہ لگا اتھوں ہی کچھ لبدا ہے۔ پھر علی دی بیوی تے حسین دی ماں آکھن لگی جاوے بچہ ساریاں ہی روٹیاں دے آ، روزہ پانی تے رکھیا روزہ کھولیا، اگوں پھر دن چڑھیا جناب تے روزہ رکھن لگیاں، پھر سوالی آ گیا کہن لگا میں قیدی ہاں ہنے میرے آؤ کے آیا وا بڑیاں ول گیا کسے کچھ نہیں مینوں دتا، میں تواڈے بوئے تے آ گیا، فرمایا بچہ جاؤ روٹیاں لے جاؤ، جدو روٹیاں لے کے گیا حسین شہزادہ کہندے نے میں ویکھیا او چولی وچ اگلیاں روٹیاں بھی لئی بیٹھا، میں بڑا حیران ہویا، چنگا شریف آدمی ہے، کدی مسکین بننا ہے، کدی یتیم بننا ہے، کدی قیدی بننا ہے، کھادیاں تے کوئی نہیں ہو۔ انہیں آکھیا حسین اولے وچ نہیں گل رکھدا، میں جبریل ہاں، نہ میری رن نے نہ میرا کھن نے، میں کھدے لی روٹیاں کھڑنیاں نے، اللہ نے مینوں فرمایا اگے تے میرے بوئے تو منگنے پھر نبی دے بوئے تو منگنے، جایا جی علی دے بوئے تو بھی منگ کے ویکھ سخاوت کیویں نہیں کر، جایا جلی دے بوئے تو بھی منگ کے وے اے سخاوت کے ہو جی کر دینے۔ جدو جناب مولا علی دے بوئے تے آیا اہل بیت دے بوئے تو منگنا سوکھا نہیں، اہل بیت دے دروازے تو منگنا سوکھا نہیں، میں آنا اہل بیت دے منن والیاں دے بوئے تو منگنا سوکھا نہیں، اہل بیت دے دروازے تو طلب کرنا ہوئے۔ جبرین نے دسیا آکڑ نہ رکھیا جے، میں فرشتیاں دا استاد ہو کے بیت المعمور دا امام تے خطیب ہو کے میں تھے مسکین بن کے آیا ہاں، میں زارا دے بوئے دا مسکین بن کے آیا ہاں۔
سوال کرن دا انداز کیسا ہے؟ جدو دنیا دار دے بوئے تے سوالی کھلوندا ہے، کہندا تیرے وڈیاں دی خیر، تیرے بچیاں دی خیر، کدی کہندا تیریاں جوڑیاں سلامتی، کس واسطے کہندا اے دا دل نرم ہو جاوے تاکہ آٹے دی چٹکی پا دے وے۔ اے میرے دوستو فرشتیاں دا سردار جڑے او دروازے تے کھلو کے کہندا میں مسکین ہاں، میں یتیم ہاں، میں قیدی ہاں، قیامت تک سبق دے دیتا محمد دے گھروں آکڑ کے نہیں منگیا جانا یتیمی مسکینی والی، محمد دے گھروں آکڑ کے نہیں منگیا جانا۔ ایتھے تے میرے پیرے باہو نے فرمایا میں کو جی میرا او دل بر سونا میں کو جی میرا دل بر سونا کی کنے اس نو ویڑے میرے وڑدا نہیں لکھ وسیلے پاواں غنا میں سوڑی تے نا گن پلے کی کھن یار مناواں ہوئیو فکر ہمیشہ رہسی میرا کہوں ملبا مت روندیاں ہی نہ مر جاؤں۔ دے دیتیاں پوچھیا تو ایک ہی کھاتا ہے؟ انہیں آکھیا میں نہ مسکین ہاں، نہ میں کوئی قیدی ہاں، نہ میں کوئی یتیم ہاں، میں تے اس دروازہ طہارت تو منگن آیا تے قیامت تک مانگتا نو راہ سکھان لگا۔ بولو بولو، قیامت تک میں مانگتا نو راہ دسن لگا کہ اے بوا جی جتھوں منگنا ہے، اے بوا جی جتھوں۔ ایران دا شہزادہ حضرت بابا سعدی رحمت اللہ علیہ کو پوچھا بھی تہاڈا کی ایمان ہے حضرت فاطمہ دے بارے؟ اتوں ٹور لئیے نا گل، تہاڈا کی ایمان ہے حضرت فاطمہ دے بارے؟ چلو نبی دے بوئے تے ٹر چلنے ہاں۔ اما عائشہ صدیقہ فرماندی نے 10 چیزاں اللہ نے مینوں دتیاں نے جڑی کسی عورت نو نہیں دتیاں۔ ایک تے وے کوئی کنواری ایسی عورت نہیں جدا نکاح محمد نال ہویا میں ہاں، کوئی کنواری عورت نہیں جدا نکاح محمد نال ہویا ہے او میں ہاں۔ دوجی فرمایا میری 9 سال دی سجد رخصتی ہوئی ہے۔ 2 تیجی میرا محمد نالوں نکاح ہون تو پہلو جبریل میری صورت محمد نو بخان آیا۔ 3 سنو سنو، پیدا ہون تو پہلو، نکاح بھی ہون تو پہلو جبریل علیہ السلام کپڑے چبلیٹ کے شہ لے آیا، میرے مصطفیٰ نے فرمایا کیا؟ آقا چکو، حضور فرماندے نے ہوتی عائشہ فرماندیاں نے ایک تے شان اے وے، 3 اور چوتھی شان اے وے کہ کسی ازواج دے کار بسترے تے وہی نہیں سی آوندی، میں عائشہ ہوا جدے کر بسترے تے بھی وہی دا نزول ہو جاندا سی۔ 5 اور چھٹی گل فرمایا لوگو میں نبی نو بہت ہی محبوب سا۔ اور 7ویں گل عائشہ فرماندی نے سنو، جس رات نو نبی نے دنیا تو جانا سی اس رات میری باری سی۔ اور 9ویں گل اے وے کہ محمد عربی میری چولی وچ سن، کوئی ایسی خاتون نہیں جنوں اے شان ملی ہے کہ محمد دنیا تو جاندا ہوئے تے میری چولی وچ ہوئے۔ آخری بات فرمایا مسواک چپ کے اپنے منہ نال میں آخری باری مصطفیٰ نو پیش کیتی ہے، یہ بھی اعزاز کسے نو حاصل نہیں۔ تے 10ویں گل ہے
کہ جس حجرے وچ میں رہندی سا محمد اوتھے ہی دفن ہے بھی کسے نوں نہیں جی جی یہ 10 عظمتاں جڑیاں اللہ کریم نے مینوں ایسا نو عطا کیتیاں نے کسی عورت نو عطا کیتیاں اچھی کہو کسی عورت نو عطا کیتیاں نہیں. میں اس واسطے اج گل کرن لگا مقام ایسا رمضان چ وصال انہاں دا وی ہے تے میں نال ہی ملا کے گل کر دیواں. ایک دن حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا تے حضرت عائشہ صدیقہ بیٹھیاں نے گلاں آن لگ پیاں. عائشہ کہن لگی میں افضل ہاں تحدیث نعمت دے مطابق پہلوں گلاں دسیاں مگروں آکھیا میں افضل ہاں. حضرت فاطمہ الزہرا نے فرمایا نہیں اماں میں افضل ہاں. انہیں آکھیا کیڑی گل تو افضل ہے؟ عرض کیتی اماں جی گل دھیان نال سن لو میں محمد دی بیٹی ہاں. محمد میرا ابا ہے تہاڈا ابا میرے ابے دا غلام ہے. تسی غلام دی بیٹی ہو میں آقا دی بیٹی ہاں. اگوں سنو گل ایسا کہندی نے بیٹی دے چ شک کوئی نہیں اے تے دنیا دا رشتہ ہے. اگلی گل سن میرا نکاح تیرے ابے محمد نال ہویا ہوا ہے تیرا نکاح علی نال ہویا ہوا ہے. علی نال بہشت وچ تو جانے نبی نال میں جانے. ہن دس میں وڈی ہے کہ تو حضرات محترم میں بات عرض کر رہا ہوں. حضرت سیدہ عائشہ صدیقہ فرمانیاں نے فقامت عائشہ تو حدیث دے لفظ دیکھ جدو جناب حضرت زہرا پاک نے آکھیا میں آکھیا تیرا نکاح مولا علی نالے سارے کہو یار سبحان اللہ. تیرا نکاح مولا علی نالے میرا نکاح تیرے باپ محمد صلی اللہ علیہ وسلم دے نالے تی قیامت نو جنت وچ علی نال تو جانے نبی نال میں جانے. ہن دس شان تیری آلہ ہے کہ میری آلہ ہے جڑے انیاں گلاں ہو رہیاں نے. فقامت عائشہ تو ایشا کھڑیاں ہو گئیاں وقبالت پھر انج کر کے زہرا نو کلاوے وچ لے لیا سینے نال لا کے کہندیاں نے زہرا غم نہ کری جتھے تیرا مقام ہے. ایسا دا بھی عقیدہ ہے یہ کہ میں زہرا دے سر دا والی بن ایسا دا بھی عقیدہ ہے یہ کہ میں زہرا دے سر دا وال بن جاواں. دوسری حدیث سن حضرت اما عائشہ صدیقہ پیاں فرمانیاں نے کلام وچ مارے تو الا شبہ میں نہیں ویکھیا کلام وچ گفتگو وچ بیٹھن وچ اٹھن وچ چلن وچ فاطمہ نالوں ود کے نبی دے مشابہ کوئی نہیں. میں ویکھیا اکھاں دے نال فاطمہ نالوں ود کے نبی دے مشابہ کوئی نہیں. آؤ میں تانوں ایک اور گل دس دیواں جڑا شان میرے کملی والے نو فاطمہ نو دتا کسے نو دتا ہی نہیں. علی نو فرمایا علی تو میرے وچوں میں تیرے وچوں ہاں. عثمان دی واری آئی فرمایا جدا حیا فرشتے کردے نے میں محمد بھی او دا حیا کرنا وا. عمر فاروق دی واری آئی فرمایا عمر فاروق ہوے جدی زبان تے اللہ بولدا ہے. جدو جناب ابو بکر دی واری آئی میری سرکار نے فرمایا ابو بکر ہوے جو کچھ اللہ نے میرے سینے وچ رکھیا سی میں صدیق دے سینے وچ رکھ دیتا ہے. جدو زہرا دی واری آئی فرمایا فاطمہ میرا جگر ہے فاطمہ میرا جگر ہے بدعتم منی فاطمہ میرا جگر ہے وہی قلبی و روحی فرمایا فاطمہ میرا روح بھی ہے محمد دا دل بھی ہے. حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے بارے میری سرکار نے خود فرمایا کہ فاطمہ میرا جگر بھی ہے فاطمہ میرا دل بھی ہے اور فاطمہ میرا روح بھی ہے. دیکھو یار کہڑے کہنے لگے ہو تسی رمضان برکتاں والا مہینہ میرے وال توجہ کرو ادھر بھی توجہ کرو. ہاں جی نبی پاک نے
کسی نو شان نہیں دیتی. اس واسطے فرمایا جنہیں فاطمہ نو دکھایا انہیں میرا دل دکھایا کیونکہ فاطمہ دل میرا. فرمایا جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میری روح نو دکھ دیتا, جنہیں محمد کی روح نو دکھ دیتا انہیں اللہ نو دکھ دیتا. اس واسطے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. فرمایا جنہ لوگوں نے اللہ تے اللہ دے رسول نو دکھ دیتا, میں پوچھیا یا اللہ رسول نو دکھ تیرا دکھ کیویں میں؟ نبی فرمایا جنہیں فاطمہ نو دکھایا انہیں مینوں دکھایا. فرمایا جنہیں مینوں دکھایا. ایمانداری نہ دسو تواڈے پتر نو چنڈ مارن والا کیویں کوئی پیارا لگدا ہوئے گا جڑا محمد دے دوتریاں نو نیزیاں تے ٹنگ دے محمد نو کیویں پیارا لگدا. محمد صلی اللہ علیہ وسلم نو کیویں پیارا لگدا ہوئے گا. اے مائیاں بہناں بیٹھیاں نے ذرا دھیان نال میری گل سننا. جدو حدیث پا کے چاہندا اے مقام اللہ کریم دے فضل و کرم دے نال محمد دی زبان چو صرف زہرا پاک نو یہ مقام ملیا ہے, اور دنیا تے کسے خاتون نو یہ مقام نہیں ملیا. کیڑا؟ فرمایا فاطمہ میرا جگر. شادی جی گل سنو, جگر کردا کی ہے؟ جگر کی کردا؟ اللہ دے نظام دے مطابق جگر جڑا خون پیدا کردا ہے, سارے جسم نو جنی جنی لوڑ ہوندی ہے انہاں پہچاندا ہے تے پاک کر کے صاف, بولو پاک کر کے صاف کر کے. ہن پتہ لگا فاطمہ نبی دا جگر, سیدہ پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دا جگر نے وہی قلبی وہی روحی. ہن پتہ لگا فاطمہ نو جن نے راضی کیتا انہاں محمد دا جگر تے روح تے قلب. ہن کی کریں تواڈے نہ گلاں تواڈے نہ گلاں جڑا خواب غفلت ستے پئے ہو. میں اس خاتون دا ذکر چھیڑیا جی دا ذکر فرشتے بھی سنن واسطے چاہتا ہے. محمد نو خوش کرن دا انداز کی ہے, جگر تے فاطمہ, روح تے فاطمہ, دل تے. اس واسطے ایران دا شہزادہ بولیا تو کہندا ہے الہی بہکے بنی فاطمہ, الہی بہکے بنی فاطمہ کہ برقلی ماں کنی خاتمہ. اگر دعوت رد کنی ور قبول, اگر دعوت رد کنی ور قبول منو دست دامن آل رسول, منو دست دامن آل رسول. میں فارسی دا ترجمہ میاں محمد بخش کھڑی دا تاجدار وادی کشمیر دا بے تاج بادشاہ علامہ میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے توڑے رد عرض کری سی تے توڑے عرض قبولے دوی جہانی میں تے پھڑی آئی دامن آل رسولے. ہندوستان کے اندر مولوی غوث علی قلندر ہویا رحمت اللہ علیہ. ایک گل کنے لکھی مولوی اشرف علی تھانوی نے, کہندا او دے کولو اچانک ایک سید دے منہ تے تھپڑ وج گیا مولوی کولوں. تے مولوی غوث علی او سی جنوں ہر رات کملی والے دی زیارت نصیب ہوندی. جڑے ویلے منہ تے سید دے چنڈ وج گئی او بڑا حیران ہویا. رات نو حضوری رک گئی, نبی نہ ملیا. وڈے ویلے مارا مارا پھردا رہیا, کدی او دے کول جا کدی او دے کول جا. ایک آدمی نے آکھیا مکے دے چوک وچ ایک مجذوبہ مائی بیٹھی ہوئی آ, مولوی اگر مائی من گئی تے نبی
پتہ لگا مائیاں بھی بڑیاں جرت والیاں. یہ میرا عنوان نہیں. مائیاں بھی بڑیاں جرت والیاں, بڑیاں عظمت والیاں, شاناں والیاں. او مولوی غوث علی کہندے نے میں دبے پیری مکے دے چوک وچ گیا تے جا کے جناب جے مائی دے نیڑے بھی نہیں اپڑیا. اس مائی نے گوڈیاں چو سر چک کے کہن لگی وے مولوی غوث علی نالے گھر والے نو مارنے نالے گھر والا لبدا پھرنے کیڑیاں. اجے مولوی صاحب کہندے نے میں بولیا بھی نہیں ہے تے نبی دے نوکراں دی عادتاں نے, پھر محمد دے علم دا کیا کہنا, محمد دے ویکھن دا تے جانن دا کیا کہنا. او دوروں ہی ویکھ کے کہندی اے وے مولوی بی بی سی نہ پاویں کنیاں بھی پڑیاں ہون ویڑا ضرور رکھنی ہے ہائے بھی ہائے تے وے تینا دی قسمت وچ لکھی ہوئی ہے. پاویں کھاندیاں ہون پاویں پیندیاں ہون ان شکریاں رج کے نشکریاں تے ساری زندگی کھاندیاں رہن گیاں پھر بھی آکھن گیاں میں تیرے گھر کی ویکھیا ہے. ذرا کولو پوچھ کے ویکھ لے, فاطمہ کولو پوچھ کے ویکھ لے بھکھی بھی تے صبر بھی کر دیے. جناب یتیم آیا روٹیاں دے دتیاں, مسکین آیا دے دتیاں, قیدی آیا دے دتیاں. اللہ فرمایا محمد دی بیٹی تیری ادا بڑی پسند آ گئی ہے, تیرے ہاتھ دیاں پکیاں روٹیاں آ گئیاں نے, اسی سورت دار نازل کر دیں. ٹھیک ہے اللہ دے فضل نہ بندے بھی بڑے نکھٹو نے. اللہ اے موتی والی سرکار متے آ کے بیبیاں نو آندا پیا, بندے بھی بڑے نکھٹو نے, گوڈے تے گوڈا رکھ دے نے تے نالے آندے نے دم دا دم نہ دھوکھا نہ مام کماؤن گے ابا جی کھاواں گے ہم. پنجابی اردو لا کے سنانا کیوں جی انجے یہ جناب پہ کہن گے کمان گے ابا جی تے کھاواں گے چوکھے پتر اج کل دے انہاں دے گھراں اگر بیویاں آ جان تے خاونداں دیاں عادتاں کدوں روز بیبیاں آندیاں نے میاں جی کوئی اللہ اللہ کریا جے, منڈے آکھے اساں آکھیا جی چلو ویاہ کران گے بال بچہ ہوئے گا دھیانے تہاڈی بولی سمجھانا نا ذرا دھیانے لگ جائے گا. کتھوں آوے دارا پاک وردا وجود, کتھوں آوے ہاجرہ ورگا وجود جڑی آکھے جا ابراہیم ٹر جا میری بھوک دا غم نہ کری. یہ تے تو ایک ابرا اسماعیل پیانے اگر کدی لکھاں پتر بھی ہوندے او دے نا تو میں ہاجرہ قربان. تہاڈی سنی ہوئی گل کڑیاں پاک بیبیاں میری نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا نے 4 بیبیاں دی شان اپنی زبان وچ محمد عربی صلی اللہ علیہ وسلم نے. حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا بھی عبادت دا رنگ. آپ جڑے ویلے عبادت فرمانیاں سن ایک سجدہ کردیاں سن, ایک سجدے وچ رات ختم ہو جاندی سی عرض کردیاں سن میرے مولا میرے خالق تے میرے مالک بڑیاں نکیاں نکیاں راتاں بنائیاں نہیں تیرے نبی دی بیٹی تیری رج کے عبادت بھی نہیں کر دی تے تیری رات ختم ہو جاندی. حضرت سیدہ طیبہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا, حضرت فاطمہ الزہرا ایک او وجود ہے کہ جنہوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ میرا جگر بھی ہے, فاطمہ میرا دل بھی ہے اور فاطمہ میرا روح بھی ہے. ہن حضرت نبی پاک نو خوش کرن دا طریقہ کی ہے, کڈا خوش کرن دا ماشاءاللہ اے 500 550 روپیہ ہو رہا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خوش کرن دا طریقہ کی ہے. ہن دل بھی ذرا نو فرمایا نبی نے جی تے روح بھی. زہرا پاک نو نبی پاک نے فرمایا تے جگر بھی. 100 روپیہ اور ہو گیا. جگر بھی جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا. تو ہن میاں محمد بخش صاحب فرماتے نے میرا عقیدہ اے وے توڑے رد عرض کرے سی تے
تے توڑے عرض قبولیں دوی جخانی میں تے پھڑی آئی دامن آل رسولیں تے صدقہ آل اولاد اپنی دا صدقہ آل اولاد اپنی دا صدقہ آل اولاد اپنی دا تے میں کنگال زیانی پاؤ صدقہ اے شاہ محمد تے شاہ صدقہ شاہ جیلانی صدقہ آل اولاد اپنی دا دے دے صدقہ آل اولاد اپنی آل اولاد ایڈی پیاری ہوندی ہے صدقے جاواں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے دی بات عرض کر رہا سا مولوی غوث علی جدو اس مائی کول گیا نا تے جا کے کہنے لگا مائی جی میرے کولو تھپڑ رسید ہو گیا ہے تے میں نہیں چاہتا تسی شفقت فرماؤ مہربانی کرو آپ نے فرمایا نالے تو مارے ہے نبی دی نسل نو نالے تو حضور دی انہوں حضوری مانگنا پیا تے باں پھڑ کے نا انہیں مولوی غوث علی نو تے کہنے لگی شف حاضر رسول اللہ آو ایک نبی کریم پیا کھلوتے ہیں مولوی غوث علی کہندہ ہے اگے میں رات نو حضور دی زیارت کردہ سا نا تے اس واری میں چٹے دن اس مائی دی برکت نا چٹے دن اس مائی دی برکت نال میں حضور دی زیارت کر لئی ہن سنو حضور نو زیارت کرن دا رنگ تے راضی کرن دا رنگ کیڑے فرمایا فاطمہ میرا جگر بھی ہے فاطمہ میرا دل بھی ہے فاطمہ میرا روح بھی ہے نا فاطمہ میرا ہن ویکھنا کہ مقام فاطمہ کوئی اجد ہے حضرت آدم فرماندے نے میں تے ابا جدو بشتہ لگائے ہیں نا تو ویکھے تے سونا جا مرصع مرقع تخت ہے اس تخت دے ہوتے ایک خاتون بیٹھی ہے جدے سر تے تاج ہے گل وچ ہار ہے گلو بند ہے کنا وچ بندے نے تو میں پوچھیا حضرت آدم نو اے کون ہے انہیں آکھیا مینوں نہیں پتا میں بھی بشتے چ پہلی باری آیا مینوں کو نہیں پتا اے کون ہے انہیں آکھیا جڑی خاتون بیٹھی ہے جدی وجہ تو حسن دی وجہ تو با پردہ ہے تو حسن دی وجہ تو جنت چمکا پہ مار دی ہے انہیں آکھیا آخر الزمان پیغمبر جناب محمد دی بیٹی دا نور ہے آخر الزمان پیغمبر صاحب روز الشہداء نے لکھیا کہ سر تے جڑا تاج ہے وہ مولا علی ہے کنا وچ بندے جڑے نے وہ حسن تے حسین نے گل وچ جڑا ہار ہے وہ محمد عربی ہے آپ فاطمہ بیٹھی پنج تن پاک دایدنا غلام غامے مینو فکر کی وقت اخیر دائے گولا ہاں میں اسن حسین دوئی جڑا اوکڑ دے سینے نو چیر دائے خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں سیدہ فاطمہ دا مینو فکر کی وقت اخیر دائے فیضان دنیا میرا حیا کر دیے اے بھی فیض تے
پیر شبیر رائے. حضرات محترم حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا فرماندیاں نے 6 مہینے ہوئے میرے ابے دے فوت ہون تو بعد میں نہ مسکرا کے ویکھیا. میں سارا دن روندی رہندی ساں. ایک دن رات دا ٹائم آیا, علی آئے, میں نے پوچھا زہرا رونی کیوں ہے؟ میں آکھیا فاطمہ کیوں رونی ہے؟ حسن کوئی گل کیتی ہے, حسین کیتی ہے؟ فرمایا نہیں, اجبے تو بڑا دل اداس ہے, میں پردے دی وارث ہاں, مینوں راتوں رات ابے کول لے چل, میں ابے دی قبر نو کلاوے وچ لے کے گل کرانگی. مسلمانوں سیدہ باب دی قبر تے گئیاں. اج اللہ اکبر, اج میں اپنے بچے نو فون کیتا ہے, مدینہ طیبہ مسجد نبوی وچ بیٹھا ہوا ہے. میں کہا یار نمازیاں والوں بھی سلام پیش کریں. میں کہا پہلوں زہرا دے بوئے تے جائیں پھر محمد کو لائیں. بیٹا پہلے زہرا دے بوئے تے جائیں. میرا بیٹا محمد مدر مولا زندگی عطا کر, تمنا ایسی محمد دے بوئے تے بیٹھا ہوئے. اج میں اچانک فون کیتا, دل نے گواہی دیتی شاید مسجد نبوی وچ ہوئے. گو چکیا کہنے لگا ابو جی میں تے مسجد نبوی وچ آ. حاجی صاحب پھر اللہ ہی جاندا ہے میں گھروں کیویں باہر نکلیا. میں کہا بیٹا نبی دے بوئے تے جائیں, زہرا دے بوئے تے جائیں. آکھیے کہ تہاڈا نکما جا خادم سلام عرض کردا ہے. بیٹا میرا سلام دینا, زہرا نو کہنا سفارش کر دے, زہرا نو کہنا میرے والوں تیرے والوں سفارش کر دے. کہنے لگا سارے نمازیاں نو میرا سلام دینا, میں اج مسجد نبوی وچ بیٹھا ہویا ہاں. میں کہا دعا کر, اس مسجد نبوی وچ حسن حسین بھی کھیڈ دے رہے نے, اس مسجد نبوی دی اندر زہرا بھی آندیاں رہیاں نے. اللہ اکبر. مسلماناں فرماندیاں نے رات دا ٹائم میں ابے دی قبر نو کلاوے وچ لے لیا تے لے کے کہنی ہے دنیا ڈاڈی ابا جی اسی ہماری تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جناں دے نا جاؤ دے نا مرد. ابا جی میں اوہی فاطمہ آئی اج نو روندیاں نہیں سو ویکھ سکدے. ابا مینوں 6 مہینے ہو گئے لے, میرا ویر بھی کوئی نہیں, کدے بوئے تے جاواں. ابا میں ہن آ گئی ہاں, میں ملن واسطے آئی ہاں. سن بیٹی دا عقیدہ. بیٹی فرمانی نے میرے ابے دی قبر دی مٹی چوں انج دی خوشبو آندی ہے, ابے دی قبر تو بعد کسے ترمبر کستوری دی لوڑی نہیں رہی. بیٹی دا باپ دے بارے عقیدہ ویکھو. حضرت سیدہ فرمانیاں نے میں حاضری دے کے آ گئی, ہر ویلے روندیاں رہنا ابا جی مینوں بلا لو, ابا جی مینوں اپنے کول بلا لو. ایک دن فرمانیاں نے میں رات نو مینوں آقا دی زیارت ہوئی. فرمایا تیے وڈے ویلے تیار ہو جا, میرا تیلا میل ہونے. علی فرماندے نے میں آیا کدی حسن نو نوان پئیاں, کدی حسین نو نوان پئیاں, حالانکہ بچے جوان نے, پتراں دے کپڑے دھون پئیاں, کدی روٹی پئیاں پکان. میں پوچھیا زہرا اج بے موسما کم کیوں کر رہی ہیں؟ فرمایا راتی ابا جی ملے نے, میں ٹر جانا, میں پتراں دے کپڑے تو چلی ہاں. میں اپنی دھی زینب نو سینے نال لایا, لا کے فرمایا نی دھیے تیرے ویر تے بڑا اوکھا ایک ویلا ہونا, جویں بنیامین دی بہن زینب یوسف دے پیچھے گئی, جویں موسیٰ دی بہن موسیٰ دے پیچھے صندوق دے گئی. نیتیے میں سینے نال لا کے کہنیاں تیرا چگا اجڑ جائے, حسین نال وفا کری. عرض کیتی اماں آن والیاں تیاں اتھرو بہان گیاں, زینب ورگی امشیر کوئی نہیں, حسین ورگا ویر کوئی نہیں. اماں تو اگر قبر میں چلی گئی, اماں فکر نہ کری, میں لاج رکھ دیواں گی.
3 رمضان نو آپ نے غسل کیتا کپڑے پہنے آپ ہی غسل کیتا کپڑے پہنے اسماء بنت امیس نو کیا اے خاتون جدی انفرادی شان ہے اے خاتون جدی انفرادی یہ شان ہے اسماء بنت امیس فرمادی نے میں بوئے اگے کھلوتی رہی ہوں میں بوئے نہیں کھولیا نہ میرے کلورے آ گیا سیدہ دعا کر دیا نے مولا میریاں باتاں دا مل پانے میری ریاستاں دا مل پانے میرے تقوی طہارت دا مل پانے میرے ابے دی گناہگار امت بخش دے ایک گل دوجی گل میرے مولا میرے پردے نو اج تک کانچ نہیں آیا تو اپنے کرم تے فضل نے میری روح آپ نہیں پرواز کرنا میرے پردے تے فرق آئے گا کون زہرا جدی اج بھی قبر پکار پکار کے کہہ رہی ہے میرے ابے دی امت اگر میری نسل چ حسین نہ ہوندا تو کتھوں رمضان لبدا میری نسل وچوں اگر حسین نہ ہوندا تو کتھوں قرآن لبدا کتھوں تانوں مسجداں لبدیاں دعا یہ ہے کہ اللہ کریم 3 رمضان المبارک دا صدقہ زمانے دیاں دکھیاں بیٹیاں تے کرم فرمائے